میں ہک سٹیج تے کھلو کے گال آہنا، مشاعرے فیل نہیں ہوندے، خدا دی قسم اے شاعر فیل کریندے۔ واہ بھائی واہ۔ ایسے منافق، اس دور وچ منافق بندے شاعر بن گئے، کسے دے اچھے شعر دی داد نہیں دیندے۔ جدوں شاعر شاعر نوں داد نہیں دیندا، بندے کیوں داد دین؟ کیا بات۔ بڑی گل، بڑی گل مار، بڑی گل۔ میرے پر بیشک تاڑیاں نہ مارو، لیکن جیہڑے شاعر بیٹھے نیں، انہاں نوں تمیز ہونی چاہیدی مشاعرے سنن دی۔ انہاں دے مگروں مارو، اے صحیح گل۔ یار، چلو، ہک شاعر بڑا بریک شعر آپو جانے آکھ چھڈیا۔ مان لیا جی مجمع نوں سُر نہیں لگی، پہلے تاں دسو بھئی ایہہ ساڈے بھنوئیے لگدے جیہڑے 4 وجے تے جاگدے نیں؟ واہ مار جی واہ۔ انہاں نوں شعر دی سُر آندی تے جاگدے نیں۔ مڑ آکھسن عرض کیا ہے، دُر پھٹے منہ۔ شاعر شاعر نوں داد نہیں دیندا، خدا دی قسم منافق ہی نیں۔ میرے واسطے ناصر تائب ہی انج جیویں ہاشمی ہے، میرے واسطے لطیف شیدائی انج جیویں ہاشمی دا استاد ہے۔ واہ جی واہ۔ بندے بے غیرتی کریندے جان کے۔ نہ مارو تاڑی، بیشک نہ مارو۔ اے چھوٹے شاعراں دی تہانوں سمجھ کائی نہیں آئی، انہاں تے وی شعر شعر ہے۔ احمد ندیم قاسمی صاحب فرمایا ہی، اللہ انہوں غریق رحمت کرے۔ اس آکھیا، کسی اچھے شعر کی یہ بدقسمتی ہے کہ وہ کسی غیر معروف شاعر پہ اتر جائے۔ واہ واہ، کیا بات۔ ایویں کالواں نے ہک شعر چا آکھیا، بھاویں کی ہو جیا، واہ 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 واہ۔ نکے شاعر کیڈا شعر آکھیا، چپ۔ ایہہ منافقت ہے۔ جائز، جائز ہے، نہیں ہونی چاہیے۔ گل بھائی افضل بخاری، زیڈ بخاری صاحب، مینوں بڑی شوق آئی، عرصہ دراز توں میرے نال سوشل میڈیا تے رابطے چ ہن۔ اج انہاں نوں سنیا، مزہ آیا۔ اوہ جھنگ دے رہن والے ہن، انہاں اپنی مٹی نال وفا کیتی اے، اپنے جھنگ دے بارے شعر سنان، سانوں مزہ آیا۔ اوندا خمیر اتھوں دا ہے، اوندا مزہ آیا نا۔ اس آکھیا جیندے کھاویے، اوندے گیت گاویے۔ مزہ آیا۔ بھائی قاسم پیا آہندا راوی دی گل، ایہہ راوی دا رہن والا، اوندی گل دا مزہ آیا۔ بھائی جو جتھے کوئی رہندا اوندا مزہ آیا۔ لیکن قاسم بھائی، کہ سدھراں نال گنیوے جیہڑی۔ میں ایہہ شعر آکھنا کیوں چاہنا؟ میں کالوآنہ راوی دے رہن والا، مینوں بخت جھنگ چوں لگے۔ میں شعر تاں آکھنا۔ واہ واہ، کیا بات، کیا بات۔ میں کوئی خوشامدی بندہ نہیں، بڑا سارا سچا تے کھرا بندہ۔ سدھراں نال گنیوے جیہڑی، اس مہندی دا رنگ نہیں چھٹدا۔ واہ واہ۔ عظمت کلا۔ سدھراں نال گنیوے جیہڑی، اس مہندی دا رنگ نہیں چھٹدا۔ اوئے بھاویں رنگ پور جنت ہووے، تاں وی میتھوں جھنگ نہیں چھٹدا۔ ہائے، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات۔ کیا بات، زندہ باد۔ بھاویں رنگ پور جنت ہووے، تاں وی ساتھوں۔ یار جاگاں اتھوں لگی ہوئیاں۔ اور بھائی ناصر، اک دوہڑا میں تہانوں دساں، ایہہ شاعر لکھدے کیویں تے ہوندا کی ہے تے مڑ کی ہوندا۔ میں اک دوہڑا ہی دسنا ہے۔ قبلہ لطیف شیدائی، تیری معرفت نال دوہڑا سناواں، تیری وساطت نال سناواں کہ پہلے شاعر اکھر الیکن لگیاں ہر سطر تے خوب سچیندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، کیا بات، کیا بات۔ بھائی رستم جایا، معذرت، میں سارا کلام ہی نواں سناؤں۔ کیا بات۔ پہلے شاعر اکھر الیکن لگیاں ہر میرے دوہڑے دی اخیر تک رہنا اے، میرے نال رہنا اے۔ پہلے شاعر اکھر الیکن لگیاں ہر سطر تے خوب سچیندا اے، مڑ ہک ہک لفظ نوں رب دے وانگوں خود بہہ کے آپ پجیندا اے۔ آئے آئے آئے۔ واہ واہ، واہ واہ، کیا بات۔ پہلے شاعر اکھر الیکن لگیاں، یعقوب ثانی، محسن گجر، پہلے شاعر اکھر الیکن لگیاں ہر سطر تے خوب سچیندا اے، مڑ ہک ہک لفظ نوں رب دے وانگوں خود بہہ کے آپ سچیندا اے۔ تے جداں قاسم ڈھیر سواد آندا اے، اداں ملوک وی داداں دیندا اے۔ ہائے ہائے۔ اوئے پچھے بنھ کے نظماں غزلاں نوں بکھ مردا ویچ چھڑیندا۔ ہائے ہائے ہائے۔ کیا بات، کیا بات۔ Very good. جیو، جیو مہر جی جیو۔ کیا بات۔ Very good. جیو مہر۔ تماشا بنایا ہویا بندیاں شاعری نوں۔ جداں دی ایہہ ٹک ٹاک I اے، شاعر دسن لگے شرم آندا اے۔ جیویں۔ خدا دی قسم، شاعر دسن لگے شرم آندا۔ جنہاں ہی بنائی اے بھین، یکی کیتی نیں۔ ہن بندے آہدے نیں، ایہہ وی اوہی ہوئے گا۔ ہاں۔ پہلے شاعر اکھر الیکن، ہک تاڑی مارو، میرا ماحول بناؤ۔ پہلے شاعر اکھر الیکن لگیاں واہ واہ۔ ہر سطر تے خوب سچیندا اے۔ مڑ ہک ہک لفظ نوں رب دے وانگوں خود بہہ کے آپ پجیندا اے۔ ہائے ہائے۔ تے جداں قاسم ڈھیر سواد آندا اے، ادوں ملوک وی داداں دیندا اے۔ پچھے بنھ کے نظماں غزلاں نوں بکھ مردا ویچ چھڑے۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ واہ واہ، واہ واہ، واہ مہر جی واہ۔ ہوندے ول نہ، عظمت کلا، ہوندے ول نہ لیکھ لکیر دے وچ۔ ہوندے ول نہ لیکھ لکیر دے وچ، تاں ساڈا مل چودھار وچ کوئی نہ۔ ہائے ہائے۔ ہوندے ول نہ لیکھ لکیر دے وچ، تاں ساڈا مل چودھار اچ کوئی نہ۔ او سانوں رعیت بنا کے لئی وتے آ، ایڈا پد سردار اچ کوئی نہ۔ کیا بات، واہ واہ۔ سانوں رعیت بنا کے لئی وتے آ، ایڈا پد سردار اچ کوئی نہ۔ تے ڈٹھا ہر پاسے قاسم وکن توں پہلے، جو چوکھا رش بازار اچ کوئی نہ۔ او جیندی غرض دے کان نیلام ہو گئے، اوہ سجن قطار۔ ہائے، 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 کیا بات، کیا بات ہے مہر جی، کیا بات۔ گڈ۔ ہائے ہائے۔ رستم جایا، گل کیتی ہے، میں تہانوں نویں سنائنا، وچ پرانے وی مڑ رب توں آ جاندے۔ میرا صابر سیال نوں ایہہ دسو بئی سورج کدن غروب ہوندا۔ میری اتنی گل ہے، دس بس۔ اگوں تہانوں نہ تنگ کردے۔ اچھا، ہک منٹ میں دسینا۔ پہلے ہک میرا شعر سنو کہ میرے نال حالات دی ان بن سہی کدا میں۔ اچھا، ناصر صاحب، تیرے واسطے دوہڑا آکھوں۔ پہلے چپ کر، میں داد نہیں چاہیدی، میرا پہلے دوہڑا سننا ہے کہ میرے نال نصیب دی ان بن سہی، کداں میں حالات توں ہریاں۔ ہائے ہائے۔ سپیشل تیرے واسطے۔ میرے نال نصیب دی ان بن سہی، میرے نال نصیب دی ان بن سہی، کدوں میں حالات توں ہریاں۔ کئی واری ڈبیاں شوہ دے وچ، کئی واری ڈب کے تریاں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ رستم جایا، میرے نال نصیب دی ان بن سہی، کداں میں حالات توں ہریاں۔ کئی واری ڈبیاں شوہ دے وچ، کئی واری ڈب کے، کئی واری ڈب کے۔ میرے نال نصیب دی ان بن سہی، کداں میں حالات توں ہریاں۔ کئی واری ڈبیاں شوہ دے وچ، کئی واری ڈب کے۔ تے چنگا سجناں نال کریندا اے، میں جدن وی قاسم پھریاں۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ چنگا سجناں نال کریندا اے۔ میں جدن وی قاسم پھریاں، او دشمن دے فائر توں مویا نہیں، ہک سجن دی گل تے مرے۔ ہائے، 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 ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ مہر جی واہ، کیا بات۔ Very good. دشمن دے فائر توں مویا نہیں۔ ہائے ہائے۔ ہک سجن دی گل تے مریا۔ ہک ہور نواں دوہڑا، میں نویں نویں لکھ کے آندے۔ جیو۔ میں تے خدا دی اتنی دین ہے، میں گھروں ٹراں نا، مشاعرہ پڑھن کا راہ چ لکھ لینا۔ جیویں۔ کیا بات۔ اوہ پرانے والیاں گلاں کوئی نہیں۔ اے نویں سنو، جیہڑے راہ چ لکھن اوہ سنو۔ ہک ہور سناواں۔ میں تے اے وی خدا دی دین ہے، میں کاغذ قلم تے شاعری کدی نہیں کیتی، زبانی لکھنا، زبانی یاد ہے۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا اے میرے مالک دی عطا ہے۔ اور اوندے میں عطا ہے، مطلب دین اوندا میں ادا ہی نہیں کر، گنہگار بندہ۔ ہک دوہڑا سنو کہ ہک بشر انمول دے قدماں تے سر دھر کے چس آ گئی۔ آئے ہائے، واہ واہ۔ ہک بشر انمول دے قدماں تے سر دھر کے چس آ گئی ہے۔ اوندے ہر ہک ستم تے سونہہ رب دی چپ کر کے چس آ گئی ہے۔ اوندے ہر ہک ستم تے سونہہ رب دی چپ کر کے۔ جیہڑے بندے شاعری سندے بیٹھن، انہاں دے واسطے پڑھدا پیا۔ خوشامدیاں توں معذرت نال، مینوں خوشامد دی داد نہیں چاہیدی۔ جیہڑے سندے بیٹھے ہو، تاڑی مارو۔ ہک بشر انمول دے قدماں تے سر دھر کے چس آ گئی ہے۔ اوندے ہر ہک ستم تے سونہہ رب دی چپ کر کے چس آ گئی ہے۔ اور رستم جایا، کسے بشر توں قاسم ڈردے ناسے، ہن ڈر کے چس آ گئی ہے۔ کسے بشر توں قاسم ڈردے ناسے، ہن ڈر کے چس آ گئی ہے۔ او پورے ملک توں جت کے ہسیا نہ تیتھوں ہر کے چس آ گئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ پورے ملک توں جت کے، عظمت کلا، پورے ملک توں جت کے ہسیا نہ ہائے ہائے۔ تیتھوں ہر کے، تیتھوں ہر کے چس آ گئی ہے۔ جی وے۔ میں ساڈے ترلا منو فخر بھٹی تے صابر سیال دی نظر اے سورج۔ انہاں نوں آکھو اجے پٹ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اے میں احترام دی اخیر ہو گئی۔ کیا بات، کیا بات۔ ہک تاڑی مریسو ناصر صاحب واسطے۔ واہ جی واہ۔ سائیں، ہک دوہڑا، جیویں میں گل کیتی کھلا بھئی ڈبے پیک والی گل ہے نا، اج ڈبہ پیک ہی چلے گا۔ واہ بھائی واہ۔ دوہڑا عظمت، تساں ایڈے قیمتی مجمع چ میں ہک ایڈا قیمتی شعر آکھوں، مینوں پتہ ہے ہک ہک مصرع تساں ضائع نہیں کرنا۔ کہ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پمدن۔ استاد جی، ناصر بھائی، ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے۔ بھائی جان، ول ترن دا جے کدی، تسی صرف ہائے ہائے۔ تہانوں تاں نہیں سنیا نا۔ ساتھ تیری توجہ کرو۔ ہاں، شعر آندے پئے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، ہائے۔ بیلی ڈبدے تارنے پمدن۔ جیو۔ تے میں آں راوی دا بندہ۔ مینوں اگلا مصرع آپ دے پاروں آکھنا پئے گیا، ناصر صاحب۔ مینوں اگلا مصرع آپ دی ذات دے پاروں آکھنا پیا ہے۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پمدن۔ اوئے کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات، کیا بات، کیا بات۔ کوئی سجن مصیبتی آ جاوے، ڈنگ چار گزارنے پوندن۔ تے میں قاسم راٹھ ہاں شاعری وچ۔ واہ واہ۔ میں قاسم راٹھ ہاں شاعری وچ۔ ہائے ہائے۔ جتوں مرد نتارنے پوندن۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے مار۔ اوئے، جیو۔ ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات، کیا حقیقت ہے۔ واہ، واہ، واہ۔ ایہہ دوہڑا مڑ سنانا جی۔ مہربانی بھائی، مہربانی، مہربانی، مہربانی عظمت بھائی۔ بھائی جیہڑا ہے نا، سٹ مڑ مار۔ میں نوکری دینا بھائی افضل، میں نوکری۔ مہربانی۔ مینوں دوہڑے دی سمجھ آئی۔ مہربانی، مہربانی صاحب۔ کیا بات۔ مہربانی، مہربانی۔ جیو، کیا بات۔ واہ واہ۔ میں نوکری، نوکری۔ سائیں نوکری۔ اک ضروری اعلان سنو، انتظامیہ پانی دیوے۔ میں مشاعرہ کدی بور نہیں ہون دتا بھائی، پانی کیوں؟ نہیں، نہیں، کوئی پانی دا گھٹ تاں دیو۔ چلو، ساؤنڈ والا تاں جیویں ہی ہے، اوہ تاں ہسدا بیٹھا ہے۔ اچھا، اجے بھائی لطیف پڑھنا ہے۔ سائیں، میں، اک منٹ، ہک دوہڑا تاں، میں فوجی بندہ نا، میں پانی توں بغیر ہی آکھ سکدا۔ یعقوب ثانی، میں کر لیا۔ اچھا سائیں، ول ترن دا جے کدی آوندا ہووے، رستم جاہد دی، بھائی لطیف شیدائی دی، بھائی افضل دی، سارے دوستاں دی فرمائش ہے بھائی دوہڑا دوبارہ۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندن۔ آئے ہائے، آئے ہائے۔ ناصر بھائی۔ واہ واہ۔ ول ترن دا جے کدی آوندا ہووے، بیلی ڈبدے تارنے پوندن۔ او کوئی سجن مصیبتی آ جاوے، ڈانگ چار، ڈانگ چار گزارنے پوندن۔ تے میں قاسم راٹھ ہاں شاعری وچ۔ واہ بھائی واہ۔ جتھوں مراد نتارنے پوندن۔ کوئی نسلی وڈھ لے دکھ کوئی نہیں، لٹ ڈھونڈ کے۔ ہائے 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ لٹ ڈھونڈ کے مارنے پوندن۔ اور مہربانی بھائی۔ بھائی ندیم جٹ، مہربانی۔ اچھا، اک ہور، اک نویں نظم دا بند پڑھوں گا۔ اک بند صرف۔ لکھیا اکو اے، نہ آکھیا بھئی پڑھو اکو اے۔ کیونکہ میں جتنا لکھا میں اتنا پڑھ چکا۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ کیا بات۔ میری نظم دا سرناوا ہے، انشاءاللہ مکمل ہوئی تاں مڑ مکمل سنیساں، فی الحال میں اک بند لکھیا۔ میں فی البدیہہ شاعر ہاں، جیہڑا ہو جاوے سنا چھڈنا۔ اسیں مظلوم ہیں، ناصر صاحب، توجہ چاہساں۔ اسیں مظلوم ہیں۔ ہائے ہائے۔ کون کوکاں سنے؟ ساڈے بالاں دے ہتھاں چوں کھوہ کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے۔ کیا بات۔ ساڈے بالاں دے ہتھاں چوں کھس کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے، ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے۔ اور شعراء حضرات، میرے اگلے مصرعے تے توجہ کریا، میں آکھو کی آں۔ ساڈے بالاں نوں معذور کیتا گیا ہے، جنہاں دا نسلی مزاج آہی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ جنہاں دا نسلی مزاج آہی حاتم جیہا، جنہاں دا نسلی مزاج آہی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا ہے۔ جیو۔ اور سانوں خطبے انوکھے سنائے گئے۔ واہ واہ، واہ واہ۔ سانوں خطبے انوکھے سنائے گئے، ساڈے ذہناں نوں چور کیتا گیا ہے۔ ہک تھیں چ بنا کے مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور کیتا گیا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات، کیا بات۔ بڑی گل۔ ناصر بھائی، ہک تھیں چ بنا کے مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور کیتا گیا ہے۔ اسیں مظلوم ہیں، کون کوکاں سنے۔ جیو۔ اس گل میری تے غور کریا ہے جی۔ ترائے واری پڑھا، تاڑی مار۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ سائیں، ساڈے بالاں دے ہتھاں چوں کھس کے قلم، ساڈے بالاں نوں معذور کیتا گیا اے۔ واہ واہ۔ جنہاں دا نسلی مزاج آہی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا۔ کیا بات۔ جنہاں دا نسلی مزاج آہی حاتم جیہا، انہاں نوں پنن تے مجبور کیتا گیا اے۔ ہک تھیں دے وچ، ہاں، سانوں خطبے انوکھے سنائے گئے، ساڈے ذہناں نوں چور کیتا گیا اے۔ ہائے ہائے۔ ہک تھیں دے وچ بنا مسیتاں ترائے، سانوں ہک بئے توں دور کیتا۔ دور کیتا۔ کیا بات۔ اسی مظلوم ہیں، کون کوکاں سنے؟ اسی مظلوم ہیں، کون کوکاں سنے؟ میں ہک شاعر ہاں، میں شاعراں دی موجودگی چ ہک گل کریندا پیاں۔ اللہ مینوں پوری مخلوق توں اشرف بنایا۔ انسان نوں پوری مخلوق توں اشرف بنایا۔ بے شک۔ مڑ اللہ دی پوری دھرتی آہی نا، میں قسم چا کے آہنا، مینوں پوری شاعری چ اگر سب توں وڈا کوئی دکھ ہے، نہ اپنی غریبی دا، کیونکہ غریب میں ہاں ہی کوئی نہ۔ میری گل تے توجہ کرے، مینوں ہکو دکھ ہے، میں اشرف المخلوقات ہو کے اللہ دی پوری زمین نہیں ویکھ سکدا، وچ مولویاں بارڈر بنا چھڈیا۔ ہائے ہائے، واہ جی واہ۔ اے میں شاعراں واسطے لمحہ فکریہ پیش کیتا ہے کہ اس تے لکھیا ہے کہ اللہ دی زمین تے میں اشرف المخلوقات اوہدی پوری بھوئیں نہیں ویکھ سکدا۔ میں اے تے سارا جان سکنا، لیکن جو میں آکھیا ناصر تے سچ ہے کہ اللہ دی زمین تے میں نہیں جا سکدا۔ تصور دے وچ تاں میں نت جانا۔ تسی میری گل نوں سنو، اے کائیں لیکے مارے نیں؟ اے دھرتی تے لیکے کائیں مارے نیں؟ سانوں پتہ ہے کائیں کائیں مارے نیں۔ بھائی پڑھدا پیا میں، کوئی بحث تاں نہیں کردا۔ سچ آکھن ایہو تے جرم ہے نا۔ ہک انسان ہے، او اللہ دی دھرتی نہیں ویکھ سکدا، اس تے لیکے وج گئے۔ تاڑی مارو، میں اگلا شعر تہانوں سناواں۔ مینوں علم ہے، دوہڑا سنن والے بندے توجہ کرو۔ مینوں علم ہے، ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ مینوں علم ہے ضامن زندگی دے جھٹ دل غمگین کریسن۔ ساہ سوکھے نکلن قاسم دے، پڑھ ختم یاسین کریسن۔ تے مڑ غسل کفن دا آ روسی، بہوں جھب تدفین کریسن۔ واہ واہ۔ اوئے میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کرے۔ جیویں۔ جیو۔ واہ واہ۔ افضل بھائی۔ میرے ختم ہوون تے ختم پڑھیسی، میرے سجن آمین کریسن۔ اور سائیں، زمانے سارے توں اوہلا کر کے وفا جتاون دی مہربانی۔ زمانے سارے توں اوہلا کر کے، بلکہ اس توں پہلے میں ہک دوہڑا نا تہانوں تاکہ کلیئر ہو جاوے کہ ڈٹھا خواب دے وچ منٹھار سجن، کیتا میں دیدار کھلو کے۔ ڈٹھا خواب دے وچ منٹھار سجن، کیتا میں دیدار کھلو کے۔ دل آکھے رج رج پیواں ہا، سوہنے پیر حضور دے دھو کے۔ ہائے ہائے۔ جیو۔ واہ مہر جی واہ۔ ڈٹھا خواب دے وچ منٹھار سجن، کیتا میں دیدار کھلو کے۔ دل آکھے رج رج پیواں ہا، سوہنے پیر حضور دے دھو کے۔ تے بہہ قدمی قاسم ہتھ بنھ کے، بہہ قدمی قاسم ہتھ بنھ کے، کیویں؟ کیتی منت جناب نوں رو کے۔ او کدی سنو عرض غریباں دی، مخلوق توں اوڈھے رو۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ ہن اگلے شعر دی سُر آسی۔ کیا بات۔ زمانے سارے توں اوہلا کر کے وفا جتاون دی مہربانی۔ زمانے سارے توں اوہلا کر کے، وفا جتاون دی مہربانی۔ ہجر دی چکی چوں کڈھ کے جندڑی اے ساہ ودھاون دی مہربانی۔ میں صدقے جاواں، میں گھولے تھیواں، حیاتی واراں چا ہر قدم توں۔ او نماشاں ویلے غریب خانے تے ٹر کے آون دی مہر۔ بھائی واہ، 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 واہ۔ بھائی قاسم، کیا بات، کیا بات، بہت خوب، بہت خوب۔ میں صدقے جاواں، میں گھولے تھیواں، حیاتی واراں چا ہر قدم توں۔ نماشاں ویلے غریب خانے تے ٹر کے آون دی، ٹر کے آون دی مہربانی۔ اور سائیں، میتھے، نہیں، نہیں، اے دوہڑا میں سناؤں، دو دوہڑے ہن، اے پچھے سنائینا۔ مینوں پہلے ہک دوہڑا یاد ہے، ہن مینوں چیتا بھل جاندا، میں جو کاغذ توں نہیں ویہندا۔ ہک دوہڑا کہ میں سنیا ہے اچیاں سنگتاں دی تینوں راہندی ڈھیر اڈیک اے۔ ہائے۔ جیویں۔ عظمت، میں سنیا ہے اچیاں سنگتاں دی، بخاری صاحب میرا دوہڑے دا رزلٹ ویکھنا ہے، بھائی لطیف۔ میں سنیا ہے اچیاں سنگتاں دی تینوں راہندی ڈھیر اڈیک اے، پر اچ تے جھک دے مسئلے وچ میری سائے جہی سوچ بریک اے۔ ہائے۔ توں آپ توں ڈاڈھے بندیاں دے جداں ہوسیں کجھ نزدیک اے، تینوں قاسم ادن یقین ہوسی بکھے سجن دا سانگٹ۔ ٹھیک ہے۔ ہائے ہائے۔ ہاں ہاں۔ مہربانی۔ واہ واہ۔ تینوں قاسم ادن یقین ہوسی بکھے سجن دا سانگا۔ اور بندے آہندن رسن سواد ہوندا۔ بندے آہندے، میں نہیں آہندا۔ بندے آہندن رسن سواد ہوندا ہے۔ چس آندی ہے ہجر اچ سڑ کے۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، ایہہ نکی جہی گل تے اڑ کے، تے مسے رات نبھائی مڑ سونہہ چا لئی دھمی نال مسیت۔ واہ واہ۔ بندے آہندن رسن سواد ہوندا ہے۔ چس آندی ہے ہجر اچ سڑ کے۔ ہک دیگر میں وی ویکھیا ہا، انجے نکی جہی گل تے اڑ کے، تے مسے رات نبھائی مڑ سونہہ چا لئی دھمی نال مسیت اچ۔ وڑ گئی۔ او ساڈی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سکدے لڑ کے۔ ہائے ہائے ہائے۔ ساڈی قاسم اے کمزوری اے، اسی جی نہیں سکدے۔ مہربانی سر، مہربانی۔ تہاڈی شفقت ہے۔ میں چونکہ فی البدیہہ بندہ، مینوں کوشش کرینا کہ یاد آ جاوے کہ جتھے دل آکھی، بچے دی فرمائش آہی کہ جتھے دل آکھی اسے تھار تے بہہ کے ساڈے ہتھ تے پیر چا کسیں۔ ہائے ہائے ہائے۔ جتھے دل آکھی اسے تھار تے بہہ کے ساڈے ہتھ تے پیر چا کسیں، ساڈا رو کے پھڑکن نہ ویکھیں، بھاویں تاڑیاں مار کے۔ ہائے ہائے ہائے۔ جیو۔ ساڈا رو کے پھڑکن نہ ویکھیں، بھاویں تاڑیاں مار کے، اسی تے ہکا منت ای سائیں دا گھر ڈھا کے۔ جیویں۔ ہکا منت ای سائیں دا گھر ڈھا کے، توں ہور کدائیں نہ وسیں۔ ہاں۔ او ساڈی جان وی قاسم حاضر اے، کدی لوڑ پوی تاں دسیں۔ ہائے، واہ واہ، جیو۔ ساڈی مہربانی دے ندیم جٹ، مہربانی۔ ساڈی جان وی قاسم حاضر ہے۔ کیا بات ہے مہر جی، کیا بات۔ بھائی طاہر، ساڈی جان وی قاسم حاضر ہے۔ کدی لوڑ پوی تاں، کدی لوڑ پوی تاں دسیں۔ میں سنیا ہے۔ اے دوہڑے تے توجہ کریا۔ میں تہانوں نا ہن ٹھلے ٹھلے دوہڑے سناؤں، کیوں اتوں ناصر صاحب تہانوں بڑے بریک سناونے۔ میرے اے تھوڑے جیہے سارے بریکاں نوں شروع ہو گیا سو، تہاڈا مڑ ذہن کام نہیں کرنا۔ میں سنیا ہے تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ ہائے ہائے۔ میں سنیا ہے تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ رکھیں چیتا نال غریب دے وعدہ، تینوں کدن کوئی سگنا پچ اے۔ اے بعد اچ قاسم پک لگسی، دل پتھر ہوندا یا کچ اے۔ پہلے توں دس علم تے ہتھ رکھ کے جو میں سنیا سچ۔ ہائے۔ واہ جی واہ۔ واہ مہر جی واہ۔ میں کرینا، میں کرینا، مہربانی بھائی۔ سائیں، میں سنیا تیرے لوں لوں وچ گیا پیار رقیب دا رچ اے۔ رکھیں چیتا نال غریب دے وعدہ، تینوں کدن کوئی سگنا پچ اے۔ اے بعد اچ قاسم پک لگسی، دل پتھر ہوندا یا کچ اے۔ پہلے توں دس علم تے ہتھ رکھ کے، جو میں سنیا اے سچ؟ ہائے ہائے۔ جو میں سنیا اے، اے سچ اے؟ اور اتھائیں اک دوہڑا سن، اتھائیں دوہڑا سن۔ صرف ہن گھڑی تے ویکھ وے، 2 منٹ مینوں دیونے نیں، میں سٹیج چھڈوں ہاں۔ 2 منٹ۔ سنیا اے، دوہڑا سنیا اے۔ میری ذات، میری ذات، قبلہ لطیف صاحب، دوہڑے تے توجہ۔ جیو۔ میری ذات خیرات فقیر دی۔ واہ واہ، واہ واہ۔ میری ذات، رستم جایا، میری ذات خیرات فقیر دی اے۔ ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ ہائے ہائے۔ واہ واہ۔ ہے مینوں پن کے لئی ودا، گھتی ترٹے ہوئے چ ودا ہے۔ توجہ کرو دوہڑے، تہانوں میں دوہڑے دا مزہ دیواں۔ ہے پنی ودا، ہے ترٹے ہوئے چ گھتی ودا۔ ہن جس لو خیرات وٹیندی ہے، توجہ کریا۔ میری ذات خیرات فقیر دی ہے۔ واہ واہ۔ ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول ہے۔ ہائے ہائے۔ میری ذات خیرات، مہربانی نذیر جان۔ میری ذات خیرات فقیر دی ہے۔ ایویں۔ ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ اب مینوں پتہ ہے وچ تسی 98% جگوچی بیٹھے ہو، دوہڑا اتھے ضائع نہیں ہو سکدا۔ میری ذات خیرات فقیر دی ہے، ہک ترٹے ہوئے میں کشکول اچ ہاں۔ جیہڑا چن کے رکھ لے کول اپنے، خوش بخت انسان دی گول اچ ہاں۔ میں قاسم کی ہاں، کی بنیا ہے؟ واہ جی واہ۔ میں قاسم کی ہاں، کی بنیا ہے؟ ودا خود اپنی پرچول اچ ہاں۔ نہیں سر لگدی، کوئی دس چھوڑے، میں آپ اچ ہاں یا ڈھول اچ؟ ہائے، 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 ہائے۔ واہ جی واہ، واہ مہر جی واہ۔ طاہر بھائی، نہیں سر لگدی، نہیں سر لگدی، کوئی دس چھوڑے۔ میں واہ واہ، جیو۔ کیہڑے مینوں بھل گئے، تہانوں کیویں چیتے ویندے؟ واہ مہر قاسم واہ۔ سائیں، بڑے چر توں سکدیاں اکھیاں نوں کدی جھلک دیدار دی تھئی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ دعا کرو مینوں چیتا آ جاوے، فی البدیہہ جیہا بندہ۔ کدی بڑے چراں توں سکدیاں اکھیاں نوں کدی جھلک دیدار دی تھئی نہیں۔ اسی جدن دے پھٹے آں، انج لگدا ہے جویں زندگی زندگی جئی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ اسی جدن دے پھٹے آں، انج لگدا ہے جویں زندگی زندگی جئی نہیں۔ اور میرے ساہ دے قاسم وارث نوں یا خبر بیمار دی ڈھئی نہیں، یا میں جئے بشر نمانے دی ہن لوڑ جناب نوں۔ ہائے، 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 ہائے۔ جیو۔ واہ مہر قاسم واہ۔ یا میں جئے بشر نمانے دی ہن لوڑ جناب نوں۔ او ٹوپی آلیا، زندگی دراز ہووی، میں تاں بھلا ودا ہئی۔ اج توں چیتا کرایا۔ میں جو انجے لکھنا تے مڑ آ کے آکھ چھڈینا، مڑ انہاں نوں چیتے رہندے۔ سائیں، ایتھے دو غزل دے شعر آکھنا چاہنا، تہاڈی اجازت ہے۔ دیوانہ رقیب سنائینا میں۔ کیا بات۔ لیکن غزل دے دو شعر آکھنا چاہنا کہ اچے بول بلارے، زیڈ اے بخاری، اچے بول بلارے نہ کر۔ واہ۔ اچے بول بلارے نہ کر، رب دے گھر وسارے۔ جیویں۔ بھائی طاہر، اچے بول بلارے نہ کر، رب دے گھر وسارے نہ کر۔ رستم جایا، آلھنے دے وچ بیٹھے پکھنو، او جھلیا وٹے بارے نہ کر۔ ہائے، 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 ہائے۔ واہ بھائی واہ۔ آلھنے دے وچ بیٹھے پکھنو، جھلیا وٹے مارے نہ کر عظمت کلا۔ اے گھٹیا نسل دے کھوتے، گدھڑے گھوڑیاں نال کھلارے نہ کر۔ ہائے ہائے ہائے، کیا بات، کیا بات۔ ہک شعر، ہک غزل دے دو شعر ہور آکھنا چاہنا، اگر تہاڈی اجازت ہووے۔ اچھا، بلکہ ہک چو مصرع مینوں یاد آ گیا، نوجوان نسل دی نذر اپنا تجربہ کر رہیا۔ بھائی افضل، اپنا تجربہ انہاں دی نذر کر رہیا کہ روح سفراں دی تھکی ہوئی اے، دکھاں ماری اکی ہوئی اے۔ ہائے ہائے، واہ۔ رستم، روح، تیری میں فرمائش لئی کھلا، میں او آکھساں، تیرے بیلی دی نذر کرساں، مینوں پتہ اے۔ روح سفراں دی تھکی ہوئی اے، دکھاں ماری اکی ہوئی اے۔ پترو، آ 20% پیار اے سچا، 80% یکی ہوئی اے۔ اوئے! اے میرا تجربہ اے۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ۔ میں اپنا تجربہ دسیا اے، حالانکہ 90% ای میں آکھ سکنا، جیہڑی گواہ ہوئی کھلی اے۔ تسی تاڑی میں، بلکہ تاڑی نہیں، ہک نعرہ چھک مارو، نعرہ حیدری۔ یا علی۔ ہائے ہائے، ہن چس آ، چس آ گئی۔ ہن پچھلا مشاعرہ، شاعر نہیں گھبراندے۔ اللہ حافظ۔ اچھا سنو، اے روح سفراں دی تھکی ہوئی اے، روح سفراں دی تھکی ہوئی اے، دکھاں ماری، میرے نال بولو نا، دکھاں ماری۔ آ 21% پیار اے سچا، 80%۔ ہائے ہائے ہائے۔ بھائی ناصر صاحب، 80%۔ او آپ آہدے کھڑے نیں۔ او تاں 90% نوں تیار ہن۔ جیو۔ 80% یکی ہوئی اے۔ اچھا، ہک شعر ہور سماعت فرماؤ کہ دھپاں دے وچ مور نہیں مردے۔ دھپاں دے وچ، اے مور جیہڑا ہوندا نا، ریگستانی پرندہ ہوندا اے، اینوں دھپ کوئی نہیں آندی، ٹھڈ توں مر جاندا اے۔ میں بس کراں؟ دھپاں دے وچ مور نہیں مردے، کانواں آکھے۔ کجھ آپ وی راتیں جاگیا کر، کتے رکھیا چور۔ ہائے ہائے ہائے، واہ۔ چھوٹے جو، تو کیہڑا رستم آکھے شعر؟ فخر بھٹی دی نذر کریا اے، اے سورج کدن غروب ہوندا۔ ہور کوئی کرے نا۔ فخر بھٹی دی نذر میں اپنی مرضی نال ہک دوہڑا رستم جاہ دی فرمائش تے کرینا کہ میرے ہاں اچ کنڈے نفرت دے نہ پوڑے کر، توں تھک پونا اے۔ واہ واہ۔ فخر بھٹی، توجہ کر ہن۔ میرے ہاں چ کنڈے نفرت دے نہ پوڑے کر، نہ پوڑے کر، توں تھک پونا اے۔ میرے گھر چوں قافلے خوشیاں دے نہ موڑے کر، توں تھک پونا اے۔ تے پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا اے۔ خیر ہووی۔ فخر بھٹی، پکھو پھدے ہوئے چھوڑ کے مگروں بھجنا اے۔ نہ چھوڑے کر، توں تھک پونا اے۔ دکھ اتنے دینا ایں قاسم نوں، کجھ تھوڑے کر۔ توں تھک پونا اے۔ جیویں۔ دکھ اتنے دینا ایں قاسم نوں، کجھ تھوڑے کر۔ مہربانی۔ واہ واہ۔ کجھ تھوڑے کر، توں تھک پونا اے۔ سائیں، میرے ہاسے دا مل وٹ کے، مل وٹ کے، توں ہسنا ہا، توں کیوں رونا ایں؟ جیو، جیو۔ میرے ہاسے دا مل وٹ کے، توں ہسنا ہا، توں کیوں رونا ایں؟ واہ واہ۔ میرا اجڑن مقدر سہی، توں وسنا ہا۔ توں چھوڑو، مائیک نوں چھوڑو، میرے لے ویکھو۔ کتنے کو مندے ہو تسی؟ واہ واہ۔ ہائے ہائے۔ اتنا تاں میں ایویں سنا چھوڑیا۔ اوئے، ہن ٹھیک ہو گیا۔ میرے ہاسے دا مل وٹ کے، توں ہسنا ہا۔ میلاد والا ساؤنڈ شاعراں چ پھس گیا اے۔ میرے ہاسے دا مل وٹ کے۔ جیو۔ ایہہ ساؤنڈ ساری زندگی مکانا چلی گیا۔ میرے ہاسے دا مل وٹ کے۔ کیا بات، کیا بات۔ واہ مہر جی واہ۔ او کیویں کا شے ہلی ہوئی اے۔ ایہہ لا کے بہہ جاندا اے، اودوں ختم دا سامان ہوندا اے، سیب کھادا مولوی۔ میرے ہاسے دا مل وٹ کے، توں ہسنا ہا، توں کیوں رونا ایں؟ میرا اجڑن مقدر سہی، توں وسنا ہا، توں کیوں رونا ایں؟ واہ واہ۔ بازار اچ، رستم شاہ، شعر تے توجہ کر۔ جیو۔ بازار اچ پڑھ کے ٹریا ایں، مزاج اپنے دیوانے دا۔ ایہہ ٹھیک ہویا اے، کھلوتا نوں میں دسنا ہا، توں کیوں رونا ایں؟ واہ جی واہ، واہ مہر جی واہ۔ ایہہ ٹھیک ہویا اے۔ واہ مہر قاسم واہ۔ میں دسنا ہا، جٹ صاحب، ایہہ ٹھیک ہویا اے کھلوتا نوں۔ ندیم جٹ، ایہہ ٹھیک ہویا اے کھلوتا نوں میں دسنا ہا، میں دسنا ہا توں کیوں رونا ایں۔ واہ۔ سائیں، آخر تے دو دوہڑے، اس عید دی گل اے، بزرگ اک توں میں پچھیا، قبلہ لطیف شیدائی صاحب نال اج بڑے عرصے بعد سٹیج اے۔ اک بزرگ توں میں پچھیا، بھئی تہاڈے بچپن وچ عید کیویں ہوندی آہی؟ اس بابے مینوں دسیا اے بھئی ساڈے بچپن وچ عید کیویں ہوندی آہی۔ او بابے پتہ ای کی آکھیا اے؟ اس آکھیا، ہک دور ہا، عید دا چن چڑھیا، کھیڈاں کھیڈدے بال نہ اکنے۔ آئے ہائے ہائے۔ ایدوں چن ویکھنا تے ایدوں کھیڈاں شروع ہو جاون۔ ہک دور ہا، توجہ کرو، ہک دور ہا، او بزرگ پیا آہندا اے، ہک دور ہا عید دا چن چڑھیا، کھیڈاں کھیڈدے بال نہ اکنے۔ اساں تھیں دے چوک اچ ڈھول تے نچنا، دیسی گھیو دے حلوے پکنے۔ اساں تھیں دے چوک اچ ڈھول تے نچنا۔ واہ واہ۔ دیسی گھیو دے حلوے پکنے۔ تے اودا کئی نانا بتیاں بتیاں کہ ڈیوے بال کے قاسم مہندیاں لاواں۔ آئے ہائے۔ ڈیوے بال کے قاسم مہندیاں لاون، ہاسے بھول نہ سینگیاں ڈکنے۔ ہائے۔ او دھمی شوق توں سجن دے گل ملنا، متھے چمدیاں ہوٹھ نہ تک۔ اوئے ہوئے۔ واہ واہ۔ دھمی شوق توں سجن دے۔ مہربانی ندیم جٹ۔ دھمی شوق توں سجن دے گل ملنا۔ جیو۔ متھے چمدیاں واہ مہر جی واہ۔ ہوٹھ نہ تھکنے۔ اور بخاری صاحب، بابا جی، ہن توں بڈھڑا ہو گیا، ہن تیری کیویں عید ہوندی اے؟ او بڈھڑے نوں اصل نہ دسیندا ہی، نہ وکھیندا ہی، نہ سنیندا ہی۔ اصل اس بابے نے ٹھڈا ساہ بھریا۔ اس آکھیا، اس دور اچ عید دا چن سن کے کہیں پتہ نہیں جشن منائے ہوسن۔ ہائے ہائے ہائے۔ ہن دسیندا تاں اس توں کوئی نہ، چن سن کے۔ اونج ای ہن تک کڑماں مارے دسیندے ای ادھی راتی ہن۔ لیکن بابا آہندا اس عید اچ، تاڑی اک مارو۔ اس دور اچ عید دا چن سن کے، میں سٹیج چھڈوں ہاں، توجہ کرے۔ اس دور اچ عید دا چن سن کے کہیں پتہ نہیں جشن منائے ہوسن۔ او میرے ورگے پھٹے ہوئے سجناں توں مینوں علم اے ساہے گھبرائے ہوسن۔ میرے ورگے پھٹے ہوئے سجناں توں مینوں علم اے ساہے گھبرائے ہوسن۔ بندے پچھن جے قاسم رش کیوں اے؟ او بابے کولوں بندے پچھن جے قاسم رش کیوں اے؟ کدے اتنے لوگ سمائے ہوسن؟ ایویں آئر تے کانا مار چھڑیندا جمعہ پڑھن مسیت۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے مہر جی، کیا بات۔ واہ مہر قاسم واہ۔ ایویں آئر تے کانا۔ جی بھائی، مہربانی بھائی ناصر صاحب۔ اے میرے بیٹے دی فرمائش ہے۔ آپ وی اچھا شاعر آہی، مینوں اس تے کاوڑ ہی بڑی چڑھدی رہی ہے۔ کیڈے ایندے اچھے شاعر ہن، پتہ نہیں کہیں دا شاگرد ہے۔ میں نہیں پتہ، خدا دی قسم، ایڈے چنگے شعر آنے نوں آکھنے نہیں آئے۔ میں پچھوں وسلیندا رہیا بھئی ایڈے چنگے شعر، ایندے واسطے اک تاڑی مارو تے اینوں اے دسو بھئی پڑھنے کیویں۔ بہت اچھے شعر ہے دیاں۔ سائیں، اسے دی فرمائش تے میں آہندا پیاں بھئی یاداں دے ستھر تے اکھیاں دے رلے، میرا دل پٹیندا ہے نماشاں توں پچھے۔ یاداں دے ستھر تے اکھیاں دے رلے۔ افضل بھائی، میرا دل پٹیندا اے نماشاں توں پچھے۔ او واڈھے جے سجناں نوں کملا تے رملا بڑے سد مریندا اے۔ آئے۔ واڈھے جے سجناں نوں کملا تے رملا بڑے سد مریندا اے نماشاں توں پچھے۔ میں اوہنوں بھلاون دا پورھا کریناں۔ میں، معذرت نال تہاڈی فرمائش رہ گئی، میں کریناں۔ میں اوہنوں بھلاون دا پورھا کریناں، او مینوں ستاون دا حیلہ کریندا اے۔ واہ بھائی واہ۔ میں خوشیاں ڈھونڈیناں مقدر دی جوہ وچ، دکھڑے ودھاون دا۔ میں خوشیاں ڈھونڈیناں مقدر دی جوہ وچ، رستم او دکھڑے ودھاون دا حیلہ کریندا اے۔ میں چاہناں حیاتی نوں ہس کے ہنڈاواں۔ واہ بھائی واہ۔ او الٹا رواون دا حیلہ کریندا اے۔ میں سارا دینہہ بنائیناں امیداں دی کلی، او تیلی چا لیندا اے نماشاں توں۔ ہائے ہائے۔ میں سارا دینہہ بنائیناں امیداں دی کلی، او تیلی چا لیندا اے نماشاں توں پچھے۔ او واڈھے جے سجناں نوں کملا تے رملا۔ کیویں؟ بڑے سد مریندا اے۔ نماشاں۔ بڑے سد مریندا اے نماشاں توں پچھے۔ بس ہک وار میرا او بنیا مہمان۔ میں سدھراں دی سیج اتے اوہنوں بہایا، انجے بہہ کے اٹھیا تے وت کوئی نہ بیٹھا۔ ہاں۔ جاون دے پاروں چا اس سر ہلایا، میں کھاڈی چا نپی تے ہتھ وچ بدھے۔ رو رو کے نالے ہا اتنا الایا۔ کی آکھیا؟ او گھر آئے پراہنے نوں تسی چا دسو، بھلا کوئی ٹریندا اے نماشاں؟ ہائے ہائے۔ واہ واہ۔ گھر آئے پراہنے نوں تسی چا دسو، بھلا کوئی ٹریندا اے؟ بھلا کوئی ٹریندا اے نماشاں توں پچھے؟ جیو، کیا بات۔ اچھا، ایک منٹ۔ اچھا، ایک منٹ۔ اچھا، بیٹھو، میرا دوست ایک نظم دے پاروں کافی سفر کر کے آئے۔ چلو، میں سنا دیناں۔ پہلے ندیم جٹ، تیری نظم میں پڑھدا پیاں۔ او شرابی والی پڑھدا پیاں، پتہ نہیں ہن او شرابی میرے گل نہ پے جاوے۔ میں ایہہ پڑھنی اے، پاونا ہی میں ہتھ ہی اے۔ ہاں، مینوں پتہ اے۔ لیکن اج او گل نہیں اے۔ سائیں، تسی اک تاڑی مارو، میں اوہدی فرمائش پوری کر کے۔ بلکہ اے یعقوب ثانی، محسن گجر تے اپنا توقیر گادھی، انہاں دی فرمائش تے میں پہلے انہاں دی نظم آکھ لواں۔ دیوانہ رقیب۔ رقیب سمجھدے ہو؟ تہاڈا واہ ہی نہیں پیا۔ رقیب ہوندا اے بھئی جینوں تسی پیار کرو نا تے اوہنوں دوآ ہی کرے، او تہاڈا رقیب اے۔ ہن سمجھ گئے ہو؟ ہن تسی نظم ذہن وچ رکھنی اے۔ دیوانہ رقیب نظم دا عنوان اے کہ شب ہجر ہئی، زخمی جگر ہئی، ہوا دے شکاٹ اچ، سیاہ کالی رات اچ، قدم لڑکھڑاون تے تڈے وی آون۔ ہن ہک نظم مینوں اس وجہ توں ہی پڑھنی پئی اے کہ تہانوں یقین ہووے کہ میں ہاشمی دے شاگرد ہاں۔ ایہہ اسے بحر دے اتے، ٹاہلی دے تھلے مینوں لدھے چھلے، میں بدھے چا ولے۔ اسے بحر تے، مڑ کنہاں نہیں لکھی تاں مڑ میں تاں کوشش کیتی کہ شب ہجر ہئی، زخمی جگر ہئی، ہوا دے شکاٹ اچ، سیاہ کالی رات اچ، قدم لڑکھڑاون تے تھڈے وی، تھڈے وی آون۔ آ تھڈے لو مینوں ہک گل یاد آ۔ چو میں تہانوں دسیا نا، گلاں میں، ایہہ گل وی ہے نویں میں لئی وناں، لیکن رب توں آ تھڈے لو یاد آ گئی۔ اے لطیف شہزاد صاحب، صرف دو بولیاں، چار بولیاں سناؤں، آ تھڈے لو یاد آئی۔ کہ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے، جے مہندی لاواں کسے ہور دی۔ آئے ہائے۔ واہ واہ۔ واہ مہر قاسم واہ۔ بھائی حمزہ۔ اوئے، ایہہ جیہڑی بولی ہوندی اے، ماہیے توں تھوڑی جیہی وڈیری تے ٹپے توں چھٹیری ہوندی اے۔ میری توجہ کر۔ نہیں، نہیں، جاون دے۔ اچھا، تسی اک تاڑی مارو، میں تہانوں، تسی، ٹھیک اے۔ ڈولی چڑھدی دا پیر شالا تھڑکے۔ جے مہندی لاواں، یعقوب ثانی، جے مہندی لاواں کسے ہور دی۔ چونکہ ہن استاد الشعراء بیٹھن، میں ہک بولی انج کر کے آکھوں ہاں کہ حقہ پیو دا بھکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ کیا بات، کیا بات۔ حقہ پیو دا بھکھاوے دھی لاڈلی، اے ہر گھر اچ ستم ہوندا کھلا اے۔ سچ وی کدی سنیا کرو۔ حقہ پیو دا بھکھاوے دھی لاڈلی، تے پتراں نے بھوئیں ونڈ لئی۔ تے کھرا چور دا لکایا جداں کھوجیاں، تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ کیا بات۔ ہن کھوجیاں نوں کوئی نہیں سدیندا، کتے سدیندے۔ کھرا چور دا لکایا، کھڑایا نہیں، کھڑی تے جاندا اے، لکاون ظلم اے۔ کھرا چور دا لکایا جداں کھوجیاں، تے کتیاں دے بھاگ جاگ پئے۔ ہک کوڑی جیہی بولی ہتھیں میرے نہ پئے جاوے آئے کہ مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پاگ باہہ۔ مچھاں شوق توں منائیاں جداں مرداں تے عورتاں نے پگ بنھ لئی۔ تے ہک آخری بولی کہ دارو کڈھ کے نواباں جداں ویچیا تے کمیاں دے ڈیرے چل پئے۔